کہ عید دی آمد آمد اے، وڈی عید دی۔ تہانوں پتہ مسلمان جیہڑے نیں اوہ بڑے جانور قربانیاں کردے نیں۔ ایہہ اوہناں واسطے وچھے لے کے آئے نیں ایہہ سارے۔ ایہہ وی وچھا اے، اوہ سامنے وی وچھا لے کے آ رہیا اے۔ اور ایہہ منڈا جیہڑا اے مجھ نوا رہیا اپنی، ددھ پینے واسطے لوکاں نے مجھاں رکھیاں نیں۔ اوہ پچھے سارا گاؤں دا ماحول اے پنڈ دا۔ ایہہ سارا خوبصورت پنڈ اے اور ایہہ ویکھو کنا زبردست ماحول اے پنڈ دا، خوبصورت۔ ایہہ ویکھو ویورز، کنا ہی انجوائے والا۔ تسیں ایس طرح دا ماحول کدے نہیں ویکھیا ہوئے گا، کتے وی نہیں ویکھیا ہوئے گا۔ کنے ہی خوبصورت گاؤں دی زندگی اے۔ اک چھوٹا جیہا پل بنایا ہویا ایتھوں دی، بڑے لوک روزانہ گزر کے آر پار کردے نیں کریر پانی، نالا کریر نوں بولدے نیں۔ ایہہ اک چھوٹا جیہا نالا اے جیہڑا کہ اوس سائیڈ توں، پرلی سائیڈ توں آندا اے، انڈیا والی سائیڈ توں، کتوں پہاڑاں توں، تے 12 مہینے چلدا رہندا اے۔ لوک ایتھے اپنے مال ڈنگر نہواندے نیں، خود وی نہاندے نیں بچے، اور جیہڑیاں ساڈیاں مستورات نیں، کجھ کپڑے وغیرہ اپنے دھوندیاں نیں، جیہڑے پنڈ دے لوک نیں۔ ایہہ بڑا ہی زیادہ خوبصورت منظر اے گاؤں دا۔ پنڈ دی زندگی تے ویسے بڑی لاجواب اے، خوبصورت زندگی اے، لیکن کجھ جیہڑے نیں، کجھ منظر ایسے نیں جیہڑے کہ انسان نوں واقعی سمجھدا اے انسان کہ میں زندگی جی رہیا واقعی۔ اصل زندگی جیہڑی اے اوہ پنڈ دی اے، انجوائے والی، تازہ آب و ہوا، تازہ ددھ ملدا اے۔ ویکھو مجھاں نوا رہیا اے، ایہہ مجھ نوا کے فیر جا کے ایہنے چونی اے۔ تے جیہڑا اے بالکل خالص ددھ ملنا اے ہر قسم دا۔ جیہڑی وی چیز ہونی اے، سبزیاں نیں، اوہ وی خالص ملدیاں نیں۔ اور جیہڑے لوک نیں پنڈ دے، ایہناں دا زیادہ گزر بسر جیہڑا اے اوہ ایہی اے، اپنے مال ڈنگر چرانے، مال وغیرہ ڈنگر شنگر پال کے، تے ایہناں توں ہی زیادہ تر لوک جیہڑے نیں اوہ گزر بسر کردے نیں اپنا۔ ویکھو کنا ہی اوہ وی لے کے آ رہیا اپنا وچھا۔ سارے لوک اپنے اپنے جانور جیہڑے عید تے قربانی دینے نیں، اوہ سارے لے کے آ رہے نیں اور ایہناں نوں صبح صبح سیوا کردے نیں، ایہناں دی خدمت کردے نیں اور ایہنوں ثواب سمجھیا جاندا اے، اوہ واقعی وی ثواب اے۔ ہن ایہناں نے عید تک جنے دن رہ گئے نیں، 20، 30 دن یا جنے وی دن نیں، ایہناں جیہڑے پینڈنگ ڈیز نیں، ایہناں دے وچ ایہناں نے بڑی زیادہ خدمت کرنی اے ڈنگراں دی، ایہناں نوں اچھی ایہناں دی پرورش کرنی اے، چنگا ایہناں نوں جیہڑا نا سیوا کرنی اے ایہناں دی، چنگا کھوانا پیانا، نہلانا ایہناں نوں ٹائم نال، تاکہ جانور خوش ہون۔ فیر جدوں ایہہ قربان کرن لگن تے ایہناں نوں احساس ہوئے کہ اسیں اپنا جانور قربان کرن لگے آں۔ اور لوک یقیناً ایس طرح ہی ہوندے نیں جیویں اپنا کوئی گھر دا فرد جیہڑا اوہ قربان کرن لگدے نیں۔ اینی محبت کردے نیں لوک اپنے جانوراں دے نال۔